بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ ناظرین، اج اسی موجود ہاں دربار حضرت صوفی نذر محمد صاحب چشتی صابری قادری رحمۃ اللہ علیہ۔ ایہہ دربار شریف جیہڑا اے جوریاں توں چڑھدی سائیڈ تے تقریباً 1-1.5 کلومیٹر دے فاصلے تے موجود اے۔ میرے چینل تے ویڈیو اک پہلے وی موجود اے حضور میاں جی نیک عالم سرکار دی۔ ایہہ جیہڑے نیں صوفی نذر محمد صاحب، اوہناں دے خلیفہ نیں۔ سارا فیض ایہناں نوں اوتھوں عنایت ہویا، یعنی کہ جوریاں توں میاں جی نیک عالم صاحب سرکار دا فیض ایتھے آیا۔ ایہناں دا پردہ جیہڑا اے، ایہناں پردہ فرمایا 10 شعبان 1992۔ 1992 چ آپ دا وصال ہویا تے ماشاءاللہ فیض جیہڑا اے اوہ جاری اے اج وی۔ ایہناں دے خلیفہ وی موجود نیں ایتھے، جناب عطا محمد قریشی صاحب۔ ماشاءاللہ اوہناں دا وی فیض جیہڑا اے اوہ اگوں جاری و ساری اے۔ مخلوق خدا دی سیوا جیہڑی اے، اوہناں the mission اے، اوہناں دا زندگی دا مقصد اے تے اوہ مخلوق خدا دی سیوا کر رہے نیں۔ تے دربار شریف جیہڑا اے اوہ ماشاءاللہ بڑا عالی شان بنایا گیا۔ میاں محمد صاحب نے کہیا سی کہ سہ مرضاں دی کنجی یارو ہتھ مرداں دے آئی، سہ مرضاں دی کنجی یارو ہتھ مرداں دے آئی، مرد نظر کرن جس ویلے مشکل رہوے نہ کائی۔ ایہہ اوہ ہستیاں نیں، اوہ مرد قلندر نیں جنہاں دے ہتھ دے وچ، جنہاں دی نگاہ دے وچ اللہ تعالیٰ دی ذات نے اوہ طاقت رکھی اے کہ جو ایہہ چاہن، جو ایہہ سوچن، اوہ اللہ تعالیٰ دی ذات ایہناں دی سوچ پوری کردی اے۔ ایہناں دے کولوں فیض لازمی ہوندا اے۔ دربار شریف بڑا خوبصورت عالی شان بنایا گیا اے، بڑا قیمتی تے بڑا نویکلا تے بڑا بریک کم ایتھے کیتا گیا اے۔ اسی تہانوں وکھان دی کوشش کرنے آں کہ جیہڑے جیہڑے طریقہ کار نال ایتھے کم ہویا اے، جد میرے حساب نال تقریباً جنے دربار شریف میں اج تک ویکھے نیں یا پھرے نیں، اینا بریکی دا کم تے اینا نفیس کم جیہڑا اے، اوہ گھٹ ہی نظر آیا۔ اوہ تہانوں وی وکھانے آں کہ کس لحاظ نال ایتھے بریکی نال کم کیتا گیا اے۔ سب توں پہلاں ناظرین، تسی ویکھو گے کہ جیہڑا مین دروازہ اے دربار شریف دا، اوتھے یمنی عقیق توں لے کے یاقوت، مرجان، نیلم جیہڑے نیں، پتھر جیہڑے نیں، اوہ مڑھے گئے نیں ایہدے اندر۔ ٹھیک اے، ایہہ تسی ویکھ رہے ہو گے، میرا کیمرہ مین تہانوں نیڑے کر کے وکھائے گا کہ ایہہ تسی ویکھو، ایہہ پتھر لگا اے، ایہہ یاقوت لگا اے، اناری یاقوت لگا اے، ٹھیک اے۔ اس توں بعد ایہہ یمنی عقیق لگے نیں، ایہہ فیر اگے آ کے یاقوت لگا اے۔ ٹھیک اے، اک جیہڑی پوری لائن اے، اوہ یاقوت دی لگی اے۔ اس توں نال یمنی عقیق لگے ہوئے نیں، ٹھیک اے۔ تے بڑے بڑے قیمتی پتھر خوبصورت طریقے نال جیہڑا اے اوہ بنایا گیا تے بڑا مضبوط تے پائیدار کم کیتا گیا ایتھے۔ اسے طرح دوواں سائیڈاں دے اتے توڑ اوپروں لے کے، اوپر والی لائن توں لے کے توڑ تھلے تک دوواں پاسے جیہڑے نیں، ایہہ یمنی عقیق تے یاقوت تے مرجان جیہڑے نیں، اوہ مڑھے گئے نیں۔ اسی اندر چلنے آں، سرکار نوں سلام عرض کرنے آں۔ جی ناظرین، اسی اس وقت دربار شریف دے اندر موجود ہاں تے مزار اقدس جناب صوفی نذر محمد صاحب دے نال جناب عطا محمد صاحب چشتی صاحب دے قادری دا مزار پاک موجود ہے۔ تے میں جیہڑی میرا مقصد سی ویڈیو بنان دا یا تہاڈے تک گل پہنچان دا، اوہ ایہہ سی کہ جیہڑا کم ایتھے ہویا دربار شریف دے اندر، تہانوں اوہ وکھایا جائے کہ اوہ کس خوبصورت طریقے نال ہویا۔ تسی ایہہ ویکھو گے کہ شیشے دا کم سارا اوریجنل، ایہہ کوئی پینٹ شینٹ نہیں ہویا، نہ ہی کوئی رنگ ہویا ہے، بلکہ شیشے دی کٹائی اس طریقے نال ہوئی ہے کہ اس توں اگے اخیر ای ہو سکدی اے، کیونکہ ایہہ بہت بریک کم اے، بہت نفیس کم اے۔ تے ایہدا عکس جیہڑا اے اوہ اگر دوسرے پاسے جائیے، ایہدا پرچھاواں جیہڑا اے اوہ ماشاءاللہ بڑا ای خوبصورت وکھائی دیندا اے۔ قرآنی آیات لکھیاں گئیاں نیں۔ چشتی صابری ہون دے ناطے جیہڑے شعر نیں، نسبتی شعر نیں، اوہ لکھے گئے نیں۔ ٹھیک اے، بے شک اللہ کے دوستوں کو نہ کوئی ڈر اور نہ ہی غم ہوگا۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ قرآن پاک دی 11ویں پارے دی جیہڑی اے اوہ آیت لکھی گئی اے ایتھے شیشے دی کٹائی دے نال۔ ایسے طرح سرکار دے سرہاندیاں دی سائیڈ تے، گلشنِ صابری کے میرے پھولوں کی مہک آپ ہی تو ہیں۔ حاملِ فقرِ بابا فرید الدین، آنِ جنابِ قطب الدین، شانِ شہنشاہِ حب الولی آپ ہی تو ہیں۔ شاہد بنامِ پیر محب شیرِ خدا علی، آئینۂ حق نما حبیبِ ذاتِ کبریا آپ ہی تو ہیں۔ ایہہ آیتاں جیہڑیاں نیں، ایہہ شیشے دی کٹائی دے نال لکھیاں گئیاں۔ جی، تسی ویکھو گے کہ بڑا خوبصورت فانوس جیہڑا اے، اوہ سرکار دے بالکل اوپر گنبد پاک دے سینٹر وچوں آویزاں کیتا گیا تے توڑ گنبد پاک دے چھت نوں جیہڑا اے، اوہ وی شیشے دی کٹائی دے نال پنجتن پاک، صحابہ کرام دے ناواں دے نال خوبصورتی نال سجایا گیا اے۔ اللہ تعالیٰ دے اسم پاک جیہڑے نیں، اوہ وی اوپر کٹائی دے نال، شیشے دی کٹائی دے نال لکھے گئے نیں۔ اس توں بعد درود پاک جیہڑا اے، اوہ سرہاندیاں والی سائیڈ تے اوپر شیشے دی کٹائی نال لکھیا گیا اے۔ بہت ہی قابلِ دید خانہ کعبے دی جیہڑی تصویر مبارک، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضے پاک دی تصویر مبارک جیہڑی اے، اوہ وی شیشے دی کٹائی دے نال جیہڑی اے، اوہ نقش کیتی گئی۔ بڑا ای دلکش منظر اے۔ اک تے روح تے اثر اے کہ روحانیت جیہڑی اے اوہ نمایاں اے۔ سرکار دے چڑھدے پاسے وی قرآنی آیات جیہڑیاں نیں اوہ لکھیاں گئیاں نیں۔ اس توں علاوہ اشعار لکھے گئے نیں۔ ایہہ شیشے دی کٹائی نال سارا کم کیتا گیا اے۔ ایہہ تسی ویکھ سکدے او کہ اگر تھوڑا جیہا نزدیک ہو کے ویکھیے تے ایہدے وچوں عکس جیہڑا اے، پرچھاواں جیہڑا اے، اوہ واضح نظر آؤندا اے۔ ایہہ جنگل وچ منگل بنایا گیا اے۔ میں تے ایہنوں ایہی کہواں گا کہ جنگل وچ منگل جیہڑا اے، اوہ بنایا گیا اے کہ اینا محبت نال۔ اک تے وڈی گل ایہہ وے کہ جیہڑے خلیفہ صاحب نیں، جناب عطا محمد چشتی صاحب دے جیہڑے خلیفہ صاحب نیں، جناب عطا محمد چشتی صاحب جیہڑے آپ خلیفہ نیں صوفی نظر محمد صاحب دے، اوہ خود انجینئر نیں تے اوہ انجینئر ہون دے وجہ توں جیہڑی بریکی اے اس کم دی، اوہنوں بخوبی جاندے نیں تے اوہناں سر تے کھلو کے اس کم نوں جیہڑا اے اوہ بڑی ترتیب نال تے بڑی ہی بریکی نال ویکھ کے ایہہ کم جیہڑا اے اوہ کروایا گیا اے۔ تسی ویکھ سکدے او۔ جی تے ناظرین، ایہہ جیہڑا سرکار دا صوفی نظر محمد صاحب چشتی صابری قادری رحمۃ اللہ علیہ پاک دا مزار پاک اے، تے ایہدے جیہڑے نیں چڑھدی سائیڈ تے اگر اسی آؤنے آں تے ایتھے زیرِ تعمیر حجرہ اقدس حضرت مخدوم علاؤالدین علی احمد صابر کلنجری رحمۃ اللہ علیہ سرکار دا حجرہ پاک جیہڑا اے اوہ تعمیر کیتا جا رہیا اے۔ ایہہ سرکاری آرڈر سی، سرکاری حکم سی کہ ایتھے جیہڑا اے حجرہ پاک دی زیارت کئی دفعہ سرکار قریشی صاحب نوں ہوئی تے اوہناں نے مستریاں نوں بڑے دن گھلیا پاک پتن شریف، کہ خود کرایہ دے کے سارا کم کر کے اوہناں بھیجیا کہ جا کے اوتھوں جیہڑی ایہہ پیمائش لو، ٹھیک اے، پیمائش لے کے اس توں بعد سارا نقشہ جیہڑا اے، بالکل اوہی نقشہ جیہڑا حضور سرور پاک دا حجرہ پاک، پاک پتن شریف بابا صاحب دے صحن وچ موجود اے، اوہی نقشہ، اوہی جلوہ، اوہی سارا جیہڑا اے تعمیر دا طریقہ اوہی رکھیا گیا اے۔ تے ایتھے وی زیر تعمیر اے ہالی حجرہ پاک حضرت مخدوم علاؤالدین علی احمد صابر صاحب سرکار دا۔ دوسری، ناظرین، اک ہور عقیدت دی گل جیہڑی اوہ تہانوں ایہہ دسنا چاہنا واں کہ جدوں ایہہ دربار شریف دی تعمیر شروع ہوئی اے، صوفی صاحب دا جیہڑا دربار شریف اے، ایہدی جدوں تعمیر شروع ہوئی اے تے سرکار جیہڑے خلیفہ صاحب نیں، عطا محمد قریشی صاحب جیہڑے نیں، اوہ ایتھوں فیتہ لے کے پیدل، فیتہ نما یا پائپ لیول جیہڑا اے، پائپ لیول لے کے پیدل ایتھوں گئے نیں جریاں شریف۔ ایہہ تے تقریباً ایہہ جیہڑا کم اے، بڑا اوکھا کم سی۔ ایہہ اس گل نوں ملحوظ خاطر رکھن واسطے کہ کدھرے وی اک سوتر دا یا 1 انچ دا فرق نہ پوے، کاہدا کہ اوہ دربار شریف اچا ہووے تے ایہہ دربار شریف نیواں ہووے۔ ٹھیک اے، ایہہ اک عقیدت دی گل سی، ایہہ اک اوہناں دے اندر دی گل سی کہ اوہ ایتھوں پیلیاں دے وچوں پیدل گئے، کیونکہ جریاں والا دربار شریف جتھوں سارا کجھ ایہناں نوں لبھیا اے حضور میاں جی نیک قلم صاحب توں، اوہناں دا مزار پاک وی تقریباً سیدھ وچ نیں، برابر نیں۔ تے اوتھوں آپ لیول لے کے آئے نیں تے آپ نے اپنے اس مزار پاک دی سطح نوں جیہڑا اے اوہدے توں تھوڑا جیہا نیواں رکھیا۔ ناظرین، دربار شریف نوں شروع ہویاں تقریباً کم و بیش وی 7-8 سال، 9 سال دا عرصہ ہو گیا اے تے اینا کو جیہڑا اے ایہہ دربار شریف مکمل ہویا اے۔ ایہدے ایس سائیڈ تے اک مسجد موجود اے، ایہہ جیہڑی مسجد ایہہ تقریباً سن 92-93 چ جدوں سرکار نے پردہ فرمایا، اودوں دی ایہہ مسجد تے ایہہ دو تن کمرے جیہڑے سن، اودوں موجود سن۔ ٹھیک اے۔ اس توں بعد سرکار دا جیہڑا آرڈر، اوہدے مطابق، آپ دے حکم دے مطابق جیہڑا اے، ایتھے بہت زیادہ فیض وی تے ترقی وی بہت زیادہ ہوئی۔ ہن تہانوں اس بارے جانکاری دیندے آں کہ ایہہ اک مسجد سی تے نال غسل خانہ یا ٹوٹیاں سن تے دو کمرے سن۔ دربار شریف دی چار دیواری سی، بالکل 10-10 فٹ کر لو یا 8-8 کر لو، چار چفیرے اوہدے دیوار بنی ہوئی سی۔ ٹھیک اے۔ تے ہن تسی ویکھ لو کہ انج دا دربار جیہڑا اے، انج دا کم جیہڑا اے، بریک کم جیہڑا اے، ساڈے اس پورے علاقے چ سانوں نظر کوئی نہیں۔ ماشاءاللہ بہت خوبصورت کم کیتا گیا تے کم جاری وی اے، مستری اجے لگے ہوئے۔ جی ناظرین، ایہہ جیہڑے مزار مبارک نیں، قبراں نیں جیہڑیاں، ایہہ نیں سرکار حضرت صوفی نظر محمد صاحب چشتی صابری رحمۃ اللہ علیہ سرکار دے جیہڑے مریدین سن، جیہڑے اوہناں دی ہتھ تے پیر سن، جیہڑے اوہناں نوں بہت پیارے تے سارے ہی ہوندے نیں، لیکن ایہہ سی کہ ایہناں دی دیرینہ خواہش سی کہ اسی جیہڑے آں اپنے یار دے ویہڑے چ دفن ہوویے، سانوں جیہڑا مرلہ اے اوہ اپنے یار دے ویہڑے چ لبھے۔ تے اوہناں دی منظوری نال، اوہناں دے حکم نال ایہناں ساریاں دے جیہڑے نیں مزار ایتھے بنائے گئے نیں، قبراں ایتھے بنائیاں گئیاں نیں۔ لیکن 92-93 دے وچ جدوں اجے سرکار نے وصال فرمایا، پردہ فرمایا، تے جیہڑی جگہ تے میں کھڑا واں، بس ایتھوں تک ہی دربار دی حدود ہوندی سی۔ ایتھے اک آخری دیوار ہوندی سی، اک بیری ہوندی سی، جیہڑی دربار دی حد توں باہر سی۔ لیکن ترقی دا، فیض دا، کرم دا ایہہ عالم اے کہ ہن میں تہانوں وکھاواں گا کہ ایہہ ماشاءاللہ چار دیواری جیہڑی اے، ایہہ کنی ودھ گئی اے، جگہ کنی ودھ گئی اے۔ ایتھے قسماں قسم دے پھل بوٹے لائے گئے نیں۔ ہر سال 10 شعبان نوں، 10 شعبان نوں سرکار دا عرس پاک جیہڑا اے، اوہ بڑے شایانہ شان طریقے نال منایا جاندا اے۔ پاکستان دے انٹرنیشنل قوال جناب مہر علی شیر علی خان ایتھے آ کے حاضری دیندے نیں تے حاضری ٹھیک ٹھاک ہوندی اے۔ بہت زیادہ ماشاءاللہ اوہناں نوں وی پیسے ہوندے نیں تے بڑے شوق نال، بڑے پیار نال ایہہ لوک جیہڑے نیں اپنے پیر دا عرس جیہڑا اے اوہ مناندے نیں۔ جی ناظرین، ایہہ جیہڑی جگہ اے ماشاءاللہ بہت زیادہ وسیع و عریض ہو گئی اے۔ آپ نال عقیدت رکھن والے، پیار کرن والے لوک جیہڑے نیں، اوہناں نے ایہہ جگہ جیہڑی اے سرکار دی دربار واسطے وی خریدی۔ سرکار نے، قریشی صاحب نے خود جیہڑی ایہہ جگہ خریدی کہ اس کم نوں ودھان واسطے، کیونکہ فقیر دا کم جیہڑا اے اوہ دن بدن ودھدا ہی ہے، کیونکہ فقیر نے آپ ہی اوہ ودھانا ہوندا ہے۔ تے تسی ویکھو گے کہ اک بہت زیادہ وسیع و عریض صحن جیہڑا ہے، اوہ ماشاءاللہ موجود ہے، دربار دی حدود دے وچ صحن موجود ہے۔ تے اسے طرح اسی اگر ایتھوں دربار دی جیہڑی ہن حدود ہے تھوڑی، اوہدے توں باہر چلیے تے باہر وی جگہ جیہڑی ہے اوہ دربار شریف دی ہے۔ میں تہانوں وکھان دی کوشش کرنا، نال تھوڑی بہت معلومات دینا۔ ناظرین، ایہہ جیہڑا احاطہ تہانوں نظر آ رہیا ہے، مین گیٹ اگے لگا ہے تے چار دیواری ولی ہے۔ ایہہ تقریباً میرے خیال نال کوئی چار پیلیاں ہون گیاں، جے دو، تن پیلیاں ہون گیاں۔ ایہہ سارا احاطہ جتھے تک چار دیواری نظر آ رہی ہے، ایہہ دربار شریف دا احاطہ ہے۔ ٹھیک ہے، ایہہ دربار شریف دی جگہ ہے۔ ایتھے اندر جیہڑا ہے اوہ بے ادبی ہون دی وجہ توں جیہڑا ہے لنگر دا، لوک جیہڑے نیں مطلب کہ پیر کسے دے نہیں صاف ہوندے یا کوئی نہیں صاف ہوندا، اوہ باوضو ہونا ضروری ہے اندر جان واسطے۔ ایہہ جگہ اوہناں لئی ہے کہ ایتھے لنگر پکایا وی جاندا ہے تے ایتھے جیہڑیاں نیں دریاں وچھا کے، ٹینٹ لا کے ایتھے لنگر کھوایا وی جاندا ہے۔ اس توں علاوہ ایہہ نال چار یا چھ کمرے بنائے گئے نیں، واش روم بنایا گیا ہے۔ جیہڑے آؤن والے پروہنے ہوندے نیں، آیا گیا ہر وقت دا، کیونکہ درباراں اتے آؤن جان دا سلسلہ عقیدت منداں دا لگا رہندا ہے، تے ایہہ کمرے بنائے گئے نیں اس واسطے کہ ایتھے آ کے تے مہمان ٹھہر سکن۔ ٹھیک ہے، ایہدے وچوں ایہہ جیہڑا نال دا کمرہ ہے، ایہہ مخصوص قوالاں واسطے کیتا گیا ہے کہ اوہناں نوں ہی ایتھے بٹھایا جاندا ہے تے اوہ جیہڑی رات اوہناں گزارنی ہوندی ہے، اوہ اس کمرے چ گزار۔ جی ناظرین، اج دی ویڈیو جناب صوفی نظر محمد صاحب چشتی صابری و قادری رحمۃ اللہ علیہ سرکار دے مزار اقدس دے بارے، آپ دے فیض دے بارے، آپ دے جیہڑے انتظامات نیں اوہناں دے بارے میں تہانوں معلومات فراہم کیتی۔ امید کرنا کہ اج دی ویڈیو تہانوں پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔